میں انہوں گڈی جو کر کے آیا کہ اسفر صاحب انہوں کہنے لگے سانو وہ واقعہ ضرور سنایا جے تے میں اوہی سناون لگا پاکستان دے ہر خطے تقریباً میں روزانہ فرمائش کی جاتی ہے ایک گل ضرور سنایا جائے جدو کملی والے ہجرت کر کے مدینہ طیبہ آئے تے مسجد نبی دے باہر کوئی کھلا جا میدان سی اے ہوں تواڈی مسجد تے اے ویکھو نا کھلا جا میدان ہے گلی ہے کوئی چوک ہوے گا تے او بچے سارا دن آ کے کھیل دے نے اج بھی بزرگاں نوں پتہ ہے ہاشمی صاحب یا دیگر بزرگ جڑے بیٹھے نے علامہ صاحب کی خلاف ساڈے پنجاب دے دیہات دے اندر اج بھی کتنے پرانے گاؤں چ جائیے تے مسجد دے باہر بوڑ دا درخت یا پیپل دا درخت ہوندا ہے سارے بچے آکے نا اس بوڑ یا پیپل دے درخت دے سائے تھلے بیٹھ کے نا تے کھیل دے سارا دن پرانے دیہات وچ اج بھی تسی یہ منظر دیکھو گے بلا تشبیہ کہہ رہے ہو سکتا ہے مسجد نبی دے بعد بھی کوئی انج بھی کھلا جائے میدان یا تسی سبحان اللہ گھر جا کے اجے تے میں شروع ہویا اچھا بولا سبحان اللہ کئیاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی صاف فجر پڑھا کے جانا میں جلدی جان چھڑ دے مانگا بندے پتر بھی مت چلا اچھا بولو سبحان اللہ مسجد نبی دے باہر بھی آکے بچے کھیل دے او بچے جڑے مسجد نبی دے باہر کھیل دے نا اس صحابہ دے بھی بچے نے انصار دے بھی بچے نے مہاجرین دے بھی بچے نے تے کافرات یہودیاں دے بھی بچے نے وہ ایڈے خوش بخت بچے نے کہ روزانہ 5 بار محمد کی زیارت کرتے ہیں ایتھے سبحان اللہ کہہ لیں وہ جنہیں سرکار نو آندہ جاندہ دیکھ دے انہاں بچیاں نال میرے نبی دا پیار تے انہاں بچیاں دا نال حضور دا پیار ہے تے حضور دے نال انہاں بچیاں دا اتنا پیار ہے کہ نبی کریم نے کدے کدے نماز پڑھ کے نکلنا تے حضور نے فرمانا بچیوں قطاراں بنا لو بچیوں کی قطاراں بنا لینی تے نبی پاک نے دوڑ کے فرمانا جیڑا بچہ محمد نو پہلے ہاتھ لگاوے گا میں انہوں اینیاں کھجوراں دے گا اس دوڑ دیاں ٹافیاں کھجوراں ہی ہوندیاں بچیاں نے دوڑ کے جا کے کسی نبی پاک نے جفا مار لینا کسی سید عالم دے کلیہ تے چڑھ جانا کسی حضور نو لٹا کے اوپر لیٹ جانا کسی سرکار دی اندر تنو جفا مار لینا میرے نبی نے کسی دا متھا کسی در خسار تے لب چم لینے اور میں نے سچی دس جڑا لوگاں دے بچیاں نال اتنا پیار کردا نبی زہرا دے بچیاں نال کتنا پیار کردا نبی نے اپنے پتراں نال کتنا پیار کردا سید عالم صلی اللہ علیہ وسلم دا بچہ نال اتنا پیار ہے کہ کدے کدے نماز پڑھ کے نکلنا تے نبی پاک نے نا مسجد نبی دی دیوار میں ٹیک لگا کے نا انج کر کے گلی وچ بیٹھ جانا بچے کھیلتے تھے حضور نے ایک اس طرح کر کے نا اپنے گھٹنے ایک اس طرح کر کے گوڑے اپنے اتنا بازو چ لے لینے اج میں بیلی بیٹھے نا بس اس طرح نا اس پوزیشن وچ نبی پاک نے کدے کدے بیٹھ جانا دیوار نہ ٹیک اس نبی دی عظمت ویکھ کے جے ٹرن پھرن تے دل کرے سیر نو دل کرے تے خدا دے عرش تے سن جوڑے پھر کے آ جاوے او دی عاجزی ویکھ خدا پیر تھنو دل کرے تے مدینہ دی گلی چ بیٹھ جاتا ہے اس طرح کر کے ایک لگا کے نبی پاک نے بیٹھنا بچے کھیل دے ہونے او دی ٹولاں تو صدقے جاواں علامہ مولا صفوری رحمتہ اللہ علیہ فرماتے ہیں فتح مکہ دا دن تے نبی پاک کافرہ مائی دے مکان دی دیوار لے اے انج کر کے ٹیک لگا کے گلی چ کسے صحابی نہ گلاں پہ کر دے اندر مائی دے کنا چ نبی پاک دی آواز گئی کہ انہوں خیال آیا آواز بڑی سونی ہے بندہ کنا کو سونا ہوئے گا انہوں خیال آوے ہویا نہ تے بندہ نہ دیکھا او مائی نے اس طرح کر کے کھڑکی کھولی اپنی گردن کھڑکی نگاہ حضور دے چہرے تے مائی تے کھڑکی بند کر کے دوڑ گئی تے محمد سنیا نو ویکھ کے لوگاں دے ایمان ہی بدل جاندے نے مائی نے کھڑکی بند کی تھی اللہ فرمایا جبریل میں مائی نے جنت دے بند کی تھی اللہ نے جریا میں کھڑکی بند کر لئی ہے اللہ نے فرمایا کی ہویا انہیں دیوار دی کھڑکی بند کی تھی نہ تے دیاں کھڑکیاں کھول دتیاں نے بند کی تھی اللہ اتنا کرم کیوں دیا کرنا ہے فرمایا کیوں نہ کرم کرا او دی دیوار دھولا کرنے والی یار کھلوتا دیوار نہ دھو کملی والا لالے او تے جاوے جنت تے تجد سینہ چ کملی والا وسدا ہوے او دوزخ چ کیویں جا سکدا ٹولا میرے نبی انج ٹیک لگا کے توجہ ہے اچھا بولو ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے جوندے جاگدے کے بیٹھے میرے
ملت دے نوجوان نبی پاک دیکھ لگا کے بیٹھے بچے پہ کھیل دے. ایک صحابی گزرے تھے اپنے بچوں کو کہتے ہیں چل چل گھر چل. سرکار دو عالم ہے کہ فرمان لگے کھیلن دے. صحابی رسول چلے گئے. تو پیر ویلے واپس آئے تھے دیکھا کہ بچے بھی کھیل رہے تھے حضور بھی بیٹھے. بچے نو فرمان لگے چل صبح دا کھیلے چل. حبیب دابر بے کے فرمان لگے کھیلن دے. صحابے چلے گئے. شام ویلے تیسری بار گزر ہویا تو دیکھا بچے اجے بھی کھیل رہے تھے حضور اجے بھی بیٹھ گئے. اتر بل جامت تو پہلے ایک باری حضور وال ویکھا یار دیکھی مرضی ہے. سرکار نے فرمایا لے جاؤ. بچے نے انگلی پکڑ کے نبی کریم کو لائے تھے. عرض کی تھی یا رسول اللہ دو باری کیوں نہیں لے کے جان دیتے. سرکار دی آدھاں چکت روا رو کے فرماتے ہیں کی لگتا میں سویر گلی چاہنے بیٹھے. عرض کی تھی سونا کیوں بیٹھے. فرمایا ویکھ نہ بچے چکے یقین بچہ پہ کھیلتا ہے. یہ تو صبح ہی پتر نو لے جاتا نا اس بچے میں سارا دل خیال ہونا سی کہتے میرا بھی باپ ہوتا تھے منو بھی لینا ہوتا. فرمایا میں صبح دو سو بچے واسطے گلی چ بیٹھا کہ انہوں خیال آوے جدہ کوئی نہ ہوگے ادھر کملی والا تے بیٹھا ہی ہے. واہ یتیمان نہ پک کرنے والے میرے نبی نو نہ بچیا نہ ایسا پیار ایسا پیار. نوجوان آٹھی سے باقی چوندا اسلام ہی دس کرتے وال پیرہ تک لبے. کسی نے پوچھا ڈے لمبے وال کیوں رکھے. آپ نے پرنا با بچپن جی پیا کھیل رہا نبی کریم کے گزر جا میرے سر سے پیار دیتا. میں ساری زندگی والی نہیں کہتا ہے کہ میں محمد ہاتھ لگی گئے. حضرت ابو مخدورہ رضی اللہ تعالیٰ عنہ معظم رسول انہاں دے سر دے والاں دے ایک لٹ پیراں کر پوچھا کیوں اڈے لمبے وال. فرمایا بچپن جو حضور نے پیار دیتا سکتا جڑے والا نو سرکار دے ہاتھ لگے نہ ساری زندگی کٹائے. کیا تربیت کر دیا سانو مدینہ دیا ماما اپنے بچے. وہ کوئی اللڑ بلڑ بابے دی لوری تے نہیں سن پال دیا محمد درود دی لوری تے پال دیا سن. میں اکثر ایک گل سنانا نبی پاک نے ایک دن کھجور کھا کے گٹھلی سڑی گٹک گٹک. ایک بچہ بیٹھا انہیں دوڑ کے جا کے وہ گٹک پکڑی منہ چ ڈالی تے چوس رہا. نہیں بولے مدینہ دیا ماما انج تربیت کر دیا سن کہ صبح صبح پانی دے برتن بھر کے نا تے بچیاں نو دے کے کہہ دیا سن مسجد نبی چ لے جاؤ. نبی پاک فجر دی نماز پڑھ کے جب مصلی تے بیٹھے ہونا تے مدینے دے بچے اپنے اپنے برتن نبی پاک دے سامنے رکھ دے سن. حضور انہاں پانی دے وچ ہاتھ عزت اللہ والے ڈبو دے نے تے بچیاں نے پانی لے جانا. مدینے دیا ماما سارا دن آٹا بھی اسے پانی والی گن دیا سن تے ہانڈے بھی اسے والی پکڑ دیا. تبرک اپنے بچے نے سارا دن پھیلان دیا تے کھلان دیا سن. بہت تربیت کر دیا سن مدینہ دیا ماما. نبی کریم علیہ السلام نے کھجور کھا کے گٹھلی سٹی بچے دوڑ کے جا کے پکڑ کے منہ چ ڈالی تے چوس رہے. او بچہ جدے بارے امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن نبی کریم تہجد کی نماز پڑھ رہے تھے بچہ بھی آ گیا پیچھے آ کے کھلو گیا تے ان میں جتنے اولادہ والے بیٹھے ہو ہر بندے دا دل کرتا میرا اولاد میری فرما بردار ہو جائے میری اولاد میری اتباع کرے اطاعت کرے فرما بردار ہو جائے. جو تسی چاہتے ہو نا کہ اولاد فرما بردار ہو جائے تے ایک کوئی کلی آلی اپنی اولاد نو بیکن ہاؤس وچ پڑھا کے دیکھ لو. اپنی اولاد نو بلوم فیلڈ ہال وچ پڑھا کے دیکھ لو. اپنی اولاد نو سٹی پبلک وچ پڑھا کے دیکھ لو. اپنی اولاد نو آکسفورڈ دی یونیورسٹی وچ پڑھا کے دیکھ لو. گارنٹی نہیں کہ فرما بردار ہو جائے گی پر ایک گارنٹی ہے اولاد فرما بردار بنانی ہے تے اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بناؤ. اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی. ایک کی کلی آگیا اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو. اولاد نو جتھے انگلش میڈیم سکولہ چ پڑھا دیو. اولاد نو قرآن تے نبی پاک دی حدیث پڑھاؤ. حضور دا فرما بردار بنا. فرائض فرض مسجد چ پڑھیا کرو. سنتا تے نفل کدے کدے گھر پڑھیا کرو. تو
کیونکہ بچے وہ نہیں کرتے جو ماں باپ کہندے ہیں، بچے وہ کرتے ہیں جو ماں باپ کرتے ہیں۔ ایک گھر 6 سال دا بچہ بھی ہوئے نا، تسی نماز پڑھ دے ہوئے تو وہ اگے آکے لیٹ جاندے اور رکوع بھی کردا، سجدہ بھی کردا، حالوں نے پتہ نہیں رکوع کی ہے سجدہ کی ہے، پر وہ کردا کون دی ہے جو ابو کردے پتہ لگ گیا بچے وہی کرتے ہیں جو باپ کرتے ہیں۔ جب تسی چاہتے اولاد نیک ہو جائے تو اپنی اولاد تسی بھی نیک ہو جاؤ، کنوں ویخ کے تیری اولاد نیک ہو جائے۔ نبی کریم علیہ السلام تہجد کی نماز پڑھ لے تو بچہ بھی آکے کھلو گیا تو انہیں بھی نبی کریم نے پکڑ کے برابر کی تو بچہ پھر پیچھے، پھر برابر کی تو پھر پیچھے، پھر برابر کی تو پھر پیچھے۔ نماز مکمل کر کے سید عالم نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردہ سا کیوں نہیں سکتا؟ اسے جیڑا بچے نے جملہ بولیا نا وہ آج دی معافت نہ چھوڑے۔ بچے نے نکے نکے ہاتھ جوڑے تو کہنے لگے یا رسول اللہ تواڈے برابر کیویں کھلو ماں؟ امی کہتے ہیں کہ شب معراج سارے نبی آئے سن پر تواڈے برابر کوئی نبی بھی کھڑا نہیں ہوا۔ اور جتھے کوئی نبی بھی دم نہ مارے چپ کر مہری علی تھے جا نہیں بول میری ملت کے نوجوان اس بچے دی عطا میرے نبی نو پسند آئی۔ اے انجی کر کے نہ کملی والے ہاتھ چوکے عرض کی تھی اللہم فقہ فی الدین، عرض کی تھی یا اللہ اس بچے میں دین دا فقیہ بنا دے، انہوں دین دی سمجھ عطا فرما۔ اے بچہ او بچہ جڑا ترجمان القرآن بنیا جنہوں قرآن مجید دا پہلا مفسر کہندے نے، جنہوں رئیس المفسرین کہندے نے۔ اے بچہ او بچہ جنہوں حضرت عبداللہ بن مسعود فرماتے نے حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم۔ اے بچہ او بچہ جے بارے مولا علی فرماتے نے کہ جدو قرآن دی تفسیر کردے انجھے لگتا ہے جو میں بریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ آوے کھدے۔ اے بچہ او بچہ جڑا عمر چکے چھوٹا ہے پر او حضرت سیدنا عمر فاروق مسئلہ پوچھنا دے نے۔ اے بچہ او بچہ جڑا نبی کریم کے چچا حضرت عباس دا بیٹا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آئے ملتان والیوں میں سچی دسیو وہ جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے وہ تے نبی دی امت دا بڑا ہی آلے بات ہے تے جنا چوسی محمدی زبان ہوئے وہ جنا چوسی مصطفیٰ دی زبان ہوئے۔ پھر اونا دی علم نو کون نام کے طور کے دین کے دسے کیا تربیت کر دیا سنمان دل سناما چلو تسی نہیں بولے پھر کرے سنمان اولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ جا کے بولو سبحان اللہ۔ آج فرشتے جھک جھک ملتان وال ویکھن کہ آکھن کتھے نبی دے دیوانے سبحان اللہ پہ امام بخاری رحمت اللہ علیہ نے فرمایا نبی پاک بیٹھے تھے حضور دے ہاتھ جناب دودھ دا پیالہ پیش کیتا گیا۔ اس طرح کر کے میرے نبی دودھ دا پیالہ پی کے نہ تھوڑا جا اس طرح کے کہتے 10 سال دا بچہ بیٹھا شارحین فرماتے نے بچہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم نے بائیں دیکھے حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی حضرت طلحہ حضرت زبیر حضرت ابو ہریرہ حضرت بلال حبشی جیہ صحابہ کے بار بیٹھے ان میرے نبی دا اصول اسی کے ہر کام دائیں طرف تو شروع کر دی سارے نبی کریم نے دودھ پی کے نہ تھوڑا جا جب بچے نے پیالہ دیتا بچہ پی لگا تے حضور نے فرمایا بیٹا ذرا ٹھہر بچہ ٹھہر گیا میرے نبی نے فرمایا حق تیرا ہی بندا ہے تے بھی تینوں ہی دیتا ہے پر آوے خاجے میرے بائیں جانب عظمت تاجدار بیٹھے ہیں جے تو اجازت دے میں تے آج ادھروں نہ شروع کر لئے میرے والے کے بچے نے ایک باری پیالہ ایک باری صحابہ والے کہتے کہنے لگا جی صحابہ نے گھری پا کے دیکھا کہ بچہ جنہیں نبی نے دودھ واسطے انکار کر دے بچے نے جو صحابہ کے تیور بدل دے دیکھے تے بچہ بول کے کہنے لگا صحابہ میں بھی کسی عاشق دے پتر بچہ کہنے لگا یہ نہ سمجھے میں دودھ دے پیالے بھی پینج کرنا پوچھا کیوں انکار نبی نے کیتا ہی کہنے لگا جدو دا سرکار دودھ پہ پیندے سن میں اکھ تے نگاہ رکھی سی بلا حضور کتے ہونٹ لا کے پیندے نے میں بھی اتھے ہی ہونٹ لا کے لاؤں کہنے لگا جان تے قربان کر سکنا ماہی پیچھے پر حق تے نہیں نا میں کس نو دے سکتا جتھے میرے ماہی دے ہونٹ لگے میں اتھے ہونٹ لگا کے دودھ پینا چاہنا گرامی قدر حضرات آسان و تربیتاں جڑیاں مدینے بھی ماما کر دیا آسان تائیں بابا بلے شاہ نے فرمایا اس کی کر دو صدا اپنی مرضی دے کمیں
جتھے چاہے چٹا دے عاشق درسالے نئے کعبہ تینا کربلا عشق کردہ صدا اپنی مرضی دے کام نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے تو نوجوانوں بچے کھیل رہے تھے نبی پاک دیکھ رہے نبی کریم نے کہا نماز پڑھ کے نکلنا کسے بچے دے سر تے پیار دینا کسے نو پھڑ کے تسینے لانا کسے دا مکھن چوم لینا آپ پیار سن میرے نبی نبی کریم علیہ السلام ایک دن نماز پڑھ کے نکل دے جڑے بچے دی نگاہ نبی دے چہرے تے پہ جاندی ہے او دوسری وہ ہاتھ لگا کے کہتا ہے او دیکھو سجا کملی والا آیا گیا ہے سجا کملی والا آیا گیا ہے ان کی درجایا اونچا بولے سجا کملی والا آ گیا ہے سجا کملی والا آ گیا ہے سجا کملی والا آ گیا دور میں نبی کریم ہولی پڑھ جاتے ہیں ایک دن نبی کریم نماز پڑھ کے نکلے انہاں بچہ دے یہودی دا بچہ بھی گھیر جائے کہ تو مسلمانہ دے بچے دوڑ رہے ہیں او یہودیاں دا بچہ بھی دوڑ رہے ہیں بچے کہتے ہیں ساسا کملی والا یا گیا ہے او یہودیاں دا بچہ بھی کہتے ہیں ساسا کملی والا یا گیا ساڑھا کملی والا یا اللہ جڑا اچھا بولے ہو دے گھر آ ہی جاوے ساڑھا کملی والا